آقا مکہ مکرمہ دے اندر بیٹھے نے کیڑا مکہ ان اول بیت وضع للناس للذی بمکۃ مبارکہ وہدی للعالمین کیڑا مکہ جتے حجر اسود موجود ہے کیڑا مکہ جتے مقام ابراہیم موجود ہے وَاتَّخِذُوا من مقام ابراہیم مصلی کیڑا مکہ جتے صفا تے مروہ موجود ہے ان الصفا والمروہ من شعائر اللہ کیڑا مکہ جتے بندہ جاوے تے بیت اللہ تے پہلی نظر پہ جاوے بندہ جو منگے اللہ عطا کر دیندہ ہے الرحمن الرحیم وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ صدق اللہ مولانا العظیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات تے کوئی زبان خالی نہ رہے انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام مہمانان گرامی قدر قابل صد احترام بزرگوں دوستوں عزیز بھائیوں خطیب اسلام برادر عزیز حضرت مولانا حبیب الرحمن ضیاء صاحب دامت برکات العالیہ دی پیار بری پرخلوص دعوت تے شفیق مکرم حضرت مولانا عبداللطیف صاحب دامت برکات العالیہ دے پیار برے حکم تے دین دی نسبت نال پہلے بھی کئی مرتبہ اس ادارے دے اندر حاضری دا موقع نصیب ہوئے میں ادو تو اس ادارے حاضر ہو رہے ہاں جدو یہ مسجد ہوندی کوئی نہیں اور مدرسہ بھی ماشاءاللہ بالکل عارضی کمرے سن الحمدللہ دن بدن اے ادارہ ترقی ویچے اللہ قیامت تک اس ادارے نو آباد فرمائے اینا وقت نہیں گزریا جنہیں تُسی تھکے بیٹھے میں دعا کی تھی توڑے موچو آمین نہیں نکلی تو جب میں اے دعا کراں بھی یا اللہ جتنے حضرات بیٹھے نے انہاں سارے ایک پراڈو عطا کر تو تسی آمین لنٹر اڑا دینا ولد بندے ہو مدرسے واسطے مسجد واسطے دعا کی تھی یا اللہ جیڑا بندہ اچھی آمین آکھے ادھی ہر جائز خواہشات میں پورا فرما دے دینی ادارے دینی مراکز مساجد مدارس اسلام دے قلعے
بظاہر اتنی اعلیٰ شان عمارتاں نہیں، دنیا دی نظر وچ بہت چھوٹیاں چھوٹیاں عمارتاں نے، سادہ سادہ عمارتاں نے، لیکن کوئی اللہ کو پوچھے نا تے اللہ فرماتا ہے میرے کو پوچھو نا جڑیاں تانوں یہ سادہ عمارتاں نظر آندیاں نے، میں انہاں نوں جنت دے محل بنایا ہوئے ہیں۔ یہ بہترین ذات دا بہترین کلام قرآن ہے، بہترین ذات نے نازل کیتا ہے، بہترین فرشتہ لے کے آیا ہے، بہترین نبی تے اترے ہے، بہترین امت واسطے آیا ہے۔ خالق کائنات نے قرآن نو شفا بھی بنایا ہے تے رحمت بھی بنایا ہے۔ اگر سارے مل کے سبحان اللہ سناؤ، میں بغیر تمہید دے ایک دو تنو تین دیاں گلاں سناواں سادہ سادہ تاکہ تانوں فائدہ ہوئے مینوں فائدہ ہوئے، لیکن سبحان اللہ وہ بندہ ضرور آکے جنہوں زبان اللہ دیتی۔ تھوڑا جا زور لاؤ، بیٹا تسی دونوں کھڑے ہو جاؤ، تسی دونوں کھڑے ہو جاؤ، تو آنوں ہاں میں اپنے آپ ادھر ہو جاؤ، پیچھے ہو جاؤ، ادھر ہو جاؤ، توڑی بی بی سی نہیں موک رہی، تو بھی کھڑا ہو چاچا وریام، کھڑا ہو دونوں کھڑے ہو جاؤ، دونوں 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 تو بھی کھڑا ہوئے، واہ بیدے سیرہ لیا، کھڑا ہو پرے جا، ایتے سیانے بندے باہو جی، بیٹا تسی تھوڑے جائیں جو جاؤ، شاباش، زیادہ نہیں پیچھے نہیں جانا بیٹا، تھوڑے جائیں جو جاؤ، ایتوں کے سیانے بندے آ جاؤ، نہیں تو نیانے مڑ اگے آ جانا ہے، مر گئے بھائی سیانے بندے مولیوں کو بانے لے ڈر دے کیوں ان پتہ آ جاؤ بھائی آ جاؤ، کوئی گل نہیں، ایک دن آنا تھا مولوی دے گویا تو سی آج شرافت نہ آ جاؤ نہیں تو چار پائی تے چاہ کر رکھ دیں۔ آؤ بزرگو آؤ ماشاءاللہ، قرآن بھی شفا والی کتاب ہے، اور جس نبی تے اللہ نے قرآن نو نازل فرمایا ہے وہ بھی شفا والا ہے۔ ساڈا نبی شفا والا بھی ہے، شفاعت والا بھی ہے، قرآن بھی شفاعت کرے گا تو حضور بھی، یعنی قرآن بھی شفاعت والا، صاحب قرآن بھی شفاعت والا۔ کل قیامت والے دن جس بندے نو اللہ قرآن دے گا، یعنی حافظ قرآن بنائے گا، اس بندے نو اللہ اتنا حق عطا کرے گا کہ وہ 10 بندیاں دی سفارش کرے گا، اللہ 10 بندیاں دی سفارش قبول کرے گا۔ یعنی ایک حافظ قرآن کتنے بچے دستار بندی ہوئی جی؟ ماشاءاللہ 9 بچے، تو کتنے بندے جنت جان والے بن گئے نے؟ بولو حساب لاؤ جٹو، 90 بندہ، یعنی تسی مولانا عبداللطیف صاحب دا یہ شکریہ ادا کرو کہ جنہاں نے اپنے مدرسے اس سال جڑا رزلٹ دیتا ہے نا، وہ رزلٹ ہے کہ 90 بندیاں دی جنت وچ جان دا بندوبست حضرت کر دیتا ہے۔ انشاءاللہ میری امید ہے، اللہ تعالیٰ دی ذات تے امید ہے کہ اللہ انہاں بچے انہوں صحیح حافظ رکھے گا، قرآن دی ہر حکم نو منن گے تاکہ شفاعت کرن والے رہیں۔ اور دوسری روایات چاہتا ہے کہ کل قیامت والے دن ایک بندے حافظ قرآن اور پھر جڑا رمضان والا تے قرآن والا، یعنی جڑا روزے رکھن والا ہے تے قرآن والا ہے، ایک پاسے قرآن ہوئے گا، دوسرے پاسے رمضان ہوئے گا، وچ اے مہمان ہوئے گا یعنی مسلمان ہوئے گا، سامنے رحمان ہوئے گا۔ میں نے کہ پتہ سی میرے کہ مجمع بے زبان ہوئے گا۔
قرآن اور رمضان روزہ اے اللہ دے دربار بندن پیش کرنگے. یا اللہ قرآن آکھے گا میرے مولا میں دا سفارشیاں. رمضان آکھے گا میرے مولا میں دا سفارشیاں. کیوں دن نوے روزہ رکھدا سی رات نو تراویح پڑھدا سی. کوئی گل نہیں میرے نال 8 تراویحاں میں ایک بابی بھی رکھے اپنے نال. میں کدے تھکے ہوئے یہ تھکا 8 دا لا لئیے میں سارے پھر کے رکھے نال اپنا. دن نو روزہ رکھدا سی رات نو تراویح وچ قرآن سندا سی قرآن سناندا سی. اللہ فرمائے گا تیری گل بھی سچی ہے تیری گل بھی سچی ہے. تسی دو میں انہاں نو سجے کھبے پکڑ کے تے جنت وچ چھوڑ کے واپس نہیں آنا. نال تسا بھی رہو تے نال تہاڈا یار بھی رہے. تو گویا کہ قرآن سفارشی ہے. جدو کوئی کسی دے کام نہیں آئے گا ادو قرآن کام آئے گا. جدو کوئی کسی دے کام نہیں آئے گا ادو آمنہ دا لال کام آئے گا. ایسا وقت آئے گا حشر والا دن 50,000 سال دا ایک دہاڑا. سوا نیزے تے سورج میں ہم سنے تسی تانبے دی زمین ہے لوگ پسینے شرابور نے غرق نے. ماں بیٹی نو نہیں پہچان دی بیٹی ماں نو نہیں پہچان دی. باپ پتر تو جدا ہے پتر باپ تو جدا ہے یار یار تو جدا ہے میاں بیوی آپس سے جدا نہیں. کوئی کسی دا نہیں ہر کسی نو اپنی پہیے. میں تے میں رہ گیا تسی تے تسی رہ گئے. اسا تے سر تو پیران تک گناہگار ہی گناہگار ہیں. اللہ دے معصوم نبی حضرت آدم کہن گے یا اللہ میری خیر. حضرت شیش دی زبان تے ہوئے گا اللہ میری خیر. حضرت نوح آکھن گے اللہ میری خیر. الغرض سارے نبیاں دی زبان تے ہوئے گا یا اللہ میری خیر یا اللہ میری خیر. تنہا آمنہ دا لال ہوئے گا جدی زبان تے ہوئے گا یا اللہ میری امت دی خیر یا اللہ میری امت دی خیر یا اللہ میری امت دی خیر میری امت دے گناہگاراں دی خیر. اسی حضور نو ہر جگہ بھول گئے اور ساڑھا نبی سنو کسی جگہ نہیں بھولیا. کوئی مقام دس و سیرت دی کتاب اٹھاؤ جتے حضور نے امت دی فکر نہ کیتی ہوئے. مکے چل رہے نے امت دی فکر طیف وچ گئے نے امت دی فکر غاراں وچ گئے نے امت دی فکر پہاڑاں تے گئے نے امت دی فکر میدان وچ گئے نے امت دی فکر بستر تے آئے نے امت دی فکر. ساری رات مسلح تے کھڑے نے پیر تے ورم آ گئے نے پیراں تے امت دی فکر. حتیٰ کہ فرشاں تے بھی امت دی فکر عرشاں تے بھی امت دی فکر. حضرت کسی استاد نے بھیجو او جڑے تبلیغی بھائی بیٹھے نو اور پکھے دے کول انہاں نو آکھو پتر گلاں نہ کرو. باندر تے بچہ آرام نال بیٹھے ہون نا سمجھو بیمار ہیں یقین جا. بس انہاں دے تے ٹوکرا ہوئے تے جل سے حلے دفاع بندہ ٹوکرا تھلے جی میں چوچے نہیں ڈھکین دے. پر انہاں نو سی کہہ بھی کچھ نہیں سکتے. یہ سارے طالب علم اس محفل دا دلہے تے جس محفل دا دلہا بات تمیز ہوئے اسے برات دا کی بنے گا. کوئی مقام تو جتے حضور نے امت دی فکر نہ کیتی ہوئے. میں ایک دو دلیلوں دیاں گا. معراج والی رات اللہ نے اپنے نبی نو کتھے بلایا. صرف اسمانہ تے نہیں اسمان تے تھلے رہ گئے. عرشاں تے بلایا جتو تک اللہ نے چاہے اپنے محبوب نو سیر کرائی. لے گیا اللہ لے گیا اپنے محبوب نو. اتنی قربت دے وچ اللہ نے میرے محبوب نو پوچھا سنیا سنا ہور سنا راضی یا ہور اچھا کراں راضی یا ہور بلند کراں. اللہ میں راضی جاں باقی ہور بادت کرانگا. اے جڑے ستے چھوڑ آیا اپنے امتی تے جنہاں نے آجے آنا ہے جنہاں میرا کلمہ پڑھنا ہے انہاں دے بارے ذرا میرے نال گل کریں گا کی.
یعنی اتنی بلندی تے بھی جا کے پہلا سوال کسی توڑا میرا فکر سی نبی تو اللہ نے فرمایا محبوب تو کی چاہنا ہے ہائے اللہ میں چاہنا بھی جنوں آکھانا اے میرا ہے انہوں چھوڑ دیں میرے خیال ہے تو اسی تھکے بیٹھے ہوئے تو انہوں مولویاں چنگا پنجے ہے اللہ جنوں میں کما چھڑ دے میرا ہے انہوں چھڑ دیں اللہ فرماتا سونے وعدہ ہو گیا وعدہ ہو گیا میرے محبوب ایک کم تو کری ایک میں کرانگا اللہ میں کڑا کران فرمایا تو کریں سجدہ تے میں تینوں دسانگا اس ویلے کچھ الفاظ میرا دسیا وظیفہ پڑھیں میں اکثر سونیاں سر اٹھا منہ وکھا تے منہ وکھائیے ساری امت چھڑوا آئے جڑا اتنا بلند ہو کبھی تیری میری فکر کر رہے ہیں سانو بھی تو کوئی شرم کرنے چاہیے دیئے غارت میرا نبی اپنے واسطے نہیں رویا گناہگارہ واسطے رویا ساڑھی قسمت اتنی آلہ سی اسی خود اپنے مقدرات کوہاڑی پہ مارے نبیہ کہا دو دج پانی نہیں پانا اسا کہ بالکل یا رسول اللہ تیری من گئے ہیں دو دج پانی نہیں سے پہن دے واہ کیا بات ہے انہیں بول لو جو سارے پتہ ہے دو دج پانی قرآن دی قسم نہیں پایا تے پانی ہے جو دو چوہے مار گولیاں لایا ہو چوہے نہیں مردے کیوں زہر خالص نہیں تو وہ ڈیریاں تے بیٹھ کے تبصرہ کرتے مولوی خالص دین بیان نہیں کریں دے اور رہ گئی زہر او تو خالص نہیں دیتی ساڑھے کو خالص مسئلہ دی امید رکھی بیٹھا اجے پھر بھی خدا دا شکر کر بھی اتنے ملاوٹاں دے باوجود ہی مولوی تنو خالص دین دے دے باقی جڑا مولوی صاحب چندہ مانگیا انہاں دے زور لاون تو صدقے تے توڑے چندہ میں نو ترس آ گیا ہے غریب نو میں مولوی 2000 جاندہ کی تب شاید تنو خدا دا خوف آ جائے تو ساکہ سے لوہے دے تھانا ہے نال لے جانے قبر شرمایا سارا اسا کے کیتی نبی نال تے نبی کی کیتی ساڑھے نال اسا نبی بارے کی سوچے ہیں نبی ساڑھے بارے کی سوچ رہے ہیں روایات دے اندر آؤں دے کہ میرے محبوب علیہ السلام مکہ مکرمہ دے اندر تشریف فرما سن اللہ جڑا اچھی بولے انہوں جلدی مکے لے جائیں اللہ جڑا زور لاوے انہوں جلدی مدینے لے جائیں یا اللہ جڑا اچھی بولے انہوں فالج نہ ہوئے انہوں کینسر نہ ہوئے انہوں شوگر نہ ہوئے اللہ اس زبان تے کدی بکواس نہ آئے جدو بھی بولے تیرا قرآن بولے یا تیرے محمد دی شان بولے اے دیاں نسلہ وچ بھی کوئی بد نصیب پیدا نہ ہوئے میرے معزز سامعین آقا مکہ مکرمہ دے اندر بیٹھے نے کیڑا مکہ اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِمَكَّةَ مُبَارَكًا وَهُدًى کیڑا مکہ جتے حجر اسود موجود ہے کیڑا مکہ جتے مقام ابراہیم موجود ہے وَاتَّخِذُوا من مقام ابراہیم مصلی کیڑا مکہ جتے صفا تے مروہ موجود ہے ان الصفا والمروہ من شعائر اللہ کیڑا مکہ جتے بندہ جاوے تے بیت اللہ تے پہلی نظر پہ جاوے بندہ جو منگے اللہ عطا کر دیندہ ہے جڑی دعا کرے اللہ رد نہیں کردہ کیڑا مکہ جتے میرے آقا دا میلاد
آباد ہویا ہے کیڑا مکہ جتے میرے محبوب دی ولادت بسعادت ہوئی ہے کیڑا مکہ جدے قریب غار ہرا ہے کیڑا مکہ جدے کول غار ثور ہے کیڑا مکہ جتے عرفان عرفات دا میدان موجود ہے کیڑا مکہ جتے مزدلفہ موجود ہے کیڑا مکہ جتے منہ موجود ہے کیڑا مکہ جڑا مسلمانہ دے ایمان دے اسلام دا اعلیٰ قسم دا مرکز ہے اس مکے دے اندر جتے اللہ دا گھر بیت اللہ موجود ہے ایک کیڑا بیت اللہ ہے جتے اللہ دیاں رحمتہ نازل ہوندیاں نے ہر کوئی ہوتے جا کے کوئی طرح نہ پڑھ دے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اتنوں 7 چکر ختم ہوندے نے ادھروں انسان دے سارے گناہ ختم ہو جاندے نے اللہ جڑا اچھی بولے جلدی خانے کعبے دا طواف عطا کری کیڑا مکہ جتے اللہ دیاں برکتاں نازل ہوندیاں نے اس برکت والے شہر وچ برکت والا نبی آیا ہے اس برکت والے شہر وچ رحمت والا نبی آیا ہے کیسا منظر ہوئے گا آقا تشریف فرمانے نال حضرت ابو بکر بھی بیٹھے نے نال حضرت عمر بھی بیٹھے نے نال حضرت عثمان بھی بیٹھے نے نال حضرت علی بھی بیٹھے نے نال حضرت بلال طلحہ زبیر سعد و سعید ابو ہریرہ سارے میرے آقا دے یار جرمٹ بنا کے بیٹھے نے تے نقشہ انج بنے آئے جمیں تاریاں دے جرمٹ وچ 14ویں دا چن سج رہا ہوئے کیسا خوبصورت نقشہ ہے جمیں میرا نبی آلہ ہے میرے نبی دی ذات آلہ ہے اللہ دی قسم انجے میرے محمد دی ساری جماعت آلہ ہے میرے نبی دی ذات ورگی ذات کوئی نہیں میرے نبی دی بات ورگی بات کوئی نہیں میرے نبی دی ساری جماعت ورگی کسے دی جماعت کوئی نہیں ہے اسی خوش نصیب آئیں آقا خود فرما دینے تسی خوش نصیب ہو کہ توڑے حصے چ میں آیا تے میں خوش نصیب آن کہ میرے حصے چ تسی آئے ہو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت نعرہ تکبیر عظمت صحابہ مقام صحابہ شان صحابہ علامہ شبیر احمد عثمانی صاحب تاریاں دے جرمٹ وچ یاراں دے جرمٹ وچ یاراں وچ سرکاراں کیونکہ لوگ ہی کہندے نے یاراں نال بہاراں تے صحابہ میرے نبی دے چہرے وال ویکھ کے کہندے ہونگے باغ بہاراں سا کڑ لو کڑ لو کڑ لو ایک گل یاد رکھو جے سا نکل گیا نا تے 5 منٹ بھی اتے کہنے کڑنے چاہے ہو منجی کلمہ شہادت اللہ دے بندے ہو بولو ذرا باغ بہاراں اے باغ بہاراں اتے گلزاراں تے بن یاراں کس کاری یار ملن دکھ جان ہزاراں تے میں شکر کراں لکھواری صحابہ نے حضور والی اشارہ کر کے کیوں نے تو بیلی اے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی یار
بخشا سنی پئی یہ حویلی وہ یاراں باج محمد بخشا سنی پئی یہ حویلی سبحان اللہ دی چھل آوے اگلی گل آوے رحمت ول آوے میرے محبوب نے فرمایا زم زم دا پیالہ لے آؤ صحابہ نے زم زم دے کنویں وچوں پانی بھریا آقا دیاں ہتھاں تے رکھ دیتا میں اس پیالے تو تنواراں دنواراں وطنواراں آلواراں اولادواراں جہانواراں ستے زمینواراں ستے آسمانواراں چانواراں سورجواراں کائنات دار گل پھلوار دیواں سارے دنیا دے وزیر مشیر تے پیروار دیاں ساری دنیا دے صاحب تاج وار دیاں ساری دنیا دے سردار وار دیاں اس پیالے تو جس پیالے نو میرے محمد چایا سبحان اللہ اور جڑے پیالے نو مولانا منیر احمد صاحب حضور چان کیوں جی جڑے پیالے نو میرا نبی چاہ لوے میں او دے تو اے سب کچھ قرآن قربان کیتی بیٹھا تو جس شہزادے نو نبی چاہ لوے نا جڑے شمر دے رشتہ داروں نہ بولو جڑے حسینی او بولو ذرا وہ ساڑھا یار حسینی کتے گیا اچھا شکر ساڑھی میری مہمان آ گئے کوئی گل نہیں کوئی گل نہیں کوئی گل نہیں ان کی کریے حسینی نو کچھ آخ نہیں سکتے کافر ہونے ہیں جا تیری نسبتاً و سلام ہے بھائی جڑا پیالہ نبی چاہوے میں اس تو کائنات واراں جڑوں ہتھاں تے چاہوے اس تو کائنات واراں تے جنوں موڑھیاں تے باوے یہ سبحان اللہ کو چاہتے حسن و حسین دی شان ایک شیر توڑے اتے پڑھ دیں ہے تو توڑے اتے پڑھنا پڑھ دینا کوئی مسئلہ نہیں ہے کی حسن و حسین دی شان دساں میں چہرے پڑھ لینے کی حسن و حسین دی شان دساں سن مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے کدی چالے سونے مڑھتے کدی کملی ہیٹ لکائے نے زہرا جائے نے کدی گردن تے رخسار چمیں کدی کھٹ کے سینے لائے نے زہرا جائے نے کدی خطبہ مدنی چھوڑ دے وے جدو سامنے سونے آئے نے زہرا جائے نے کدی خطبہ مدنی چھوڑ دے وے جدو سامنے سونے آئے نے زہرا جائے نے ایمانداری نال سبحان اللہ کہو ایک موتی دیاں پیالہ نبی چاہے اسی عزت کریے پیالہ نبی چاہے ماشاءاللہ توڑے اس میں گرامی کیے جام حیدر کیا بات ہے حیدر دے بچوں نے ذکر آیا توڑے اس میں گرامی چلتا غلام عباس سارے تو سی ماشاءاللہ اسے گرانے نال بیٹھے ہو نہ رکھی بیٹھے ہو سبحان اللہ چلو اے دو بندے میں جج بنا رہے ہیں تے اس جام صاحب نے بھی تے غلام عباس صاحب نے بھی ڈنڈی نہیں مارنی کیوں اے گھرانہ ایو جی آئے جنہاں دے نام تے انہاں دے نام انہاں ہاتھ کٹوا لے گردنہ کٹا لئیاں حق دا ساتھ نہیں چھوڑے اے دو جج میں توڑی علاقے دے بنا کے گل کر رہے ہیں تو نہ میں انہیں کو رشوت لئیے تو نہ میں دیتی ہے مدامت آکھو بھئی بولی صاحب کی دیں شیڑ تے نندنا رہ لگے لیکن جی جج فیصلہ انشاءاللہ کرنے کے مزہ آ جائے گا تو توڑی سبحان اللہ انہاں دی تائید ہوئے گی یہ صرف انکار دے سن بھئی مولوی صاحب ٹھیک آکے جڑا پیالہ نبی چاہوے
استی اس تو قربان جنہاں شہزادیاں نو نبی چاہے اساں انہاں اس تو بھی قربان تے جڑا نبی نو چاہے سبحان اللہ سبحان اللہ جڑا ہولی بولے ہو گھر جاوے تو سالہ کنڈی کوئی نہ کھولے بھائی جنہ پیالہ نبی چالوے میرا اس پیالے نو سلام جنہ شہزادے نو نبی چالوے انہاں شہزادے نو سلام تے جزاکم اللہ خوش رہو وستے رہو تے جنوں خود میرے محبوب نو جڑا صدیق چالوے آکھ جڑا نبی نو چالوے او نو بھی سلام جنوں نبی چالوے او نو بھی سلام تاکہ جھول نہ مارو پیالے نو نبی ہاتھ لاوے پیالے نو حضور آ رہے ہیں سیدہ عائشہ روٹیاں لا رہی ہیں ایسا کی کر رہی روٹیاں لا رہی ہیں جزاک اللہ اللہ خوش رکھے کیا بات ہے یہی ہو جائے جج یقین جنوں زندگی پہلی باری ویکھے اللہ توڑے رزق برکت دے ایمان برکت دے اے او تائید ہے ہن تو سمجھ آ گئی ہے جو ہن جڑے نانا بولے ہیں تو میں جزاک اللہ اللہ خوش رکھے اللہ برکت دے میں ہن توڑے سامنے بھائی جڑا حضور کی کر رہی ہیں جزاک اللہ کیا سلامت رہو ماشاءاللہ بھائی کی کر رہی ہیں روٹیاں لا رہی ہیں حضور فرماتے ہیں ایک پیڑا میں نوی دے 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 پیڑا ایشا مہینو میں بھی روٹی لا لواں دے دے پیڑا ایشا مینو میں بھی روٹی لا لواں پیار تیرے وچ میرا معجزہ میں بھی کھا لواں دے دے پیڑا ایشا مینو میں بھی روٹی لا لواں پیار تیرے وچ میرا معجزہ میں بھی کھا لواں لیکھا پیڑا سونیا ہتھاں نال ہی لئی جا روٹیاں میریاں اندر برکتاں ہی پئی جا لے کے پیڑا کملی والا ہتھاں نال ہی لئی گیا ایک تندور چ رنگ انوکھا تے نرالا پئی گیا واپس آئے بولی ایسا سونیا کیا راز ہے واپس آئے بولی ایسا سونیا کیا راز ہے تواڈی روٹی پکدی نہیں وکھرا ایندا انداز ہے تواڈی روٹی پکدی نہیں وکھرا ایندا انداز ہے سننی ایسا راز میرا سننی ایسا راز میرا اے نہ پکسی بھی کدی آقا کی وجہ میریاں پک گئیاں نے تواڈی پروٹی جو پانی پیا سمدے میں دسنا چاہندا ساں جڑی چیز نو محمد دا ہاتھ لگ جائے ایسا تیری بالی تے دور دی گل لے انہوں رب دی بالی بھی نہیں چھاڑ سکدی نبی دا ہاتھ لگ جائے بھلا آگ روٹی نو نہیں ساڑ دی تو صدیق دے بارے مسئلے پوچھدا پھر دے والد نامعلوم تو عمر دے بارے پوچھنے عثمان و علی دے بارے پوچھنے تو بلال و معاویہ طلحہ زبیر دے بارے پوچھدا پھر دے اتھے تے نبی جڑی روٹی نو انج کر کے تھپ چھوڑے انہوں اگ کچھ نہیں آتی جنہوں نے 23 سال نبی سینے نہ لا کے رکھے اچھا باقی انہوں تے 23 سال لایا ہے جنہوں نے آج تک ہاں نہ لایا ہویا سو اللہ جڑے اچھی آکھن مدینے جان آقا مدینے اندر میں یقین جانو تھوک دی دکان کھولی آقا مدینے اندر مل جائے آشیانہ آقا مدینے اندر مل جائے آشیانہ میرے خدا عطا کر
आशिकाना मेरे खुदा अता कर, अंदाज आशिकाना कर दे मुझे अता पर, उड़ता फिरूं मैं दर पर, उड़ता फिरूं मैं दर पर, किस्मत मेरी में लिख दे मदनी का आस्ताना, किस्मत मेरी में लिखी दे मदनी का आस्ताना। इस जुमले से थोड़ी थकावट दूर हो जाएगी। मर कर कब्र में जाऊं आका को कहते पाऊं, कुछ भी न पूछो इससे ये है मेरा दीवाना। लोका मैनू ओए लोका मैनू आन डराया, ते रात कबर दी काली मैं सुनिया उथे उन्हें नजरियां जदे मोढे कमली काली। हजूर ने प्याला चा लिया, सुभान अल्लाह, मैंने याद है आका ने प्याला चाया, मुंह मुबारक ना लाया, सहाबा दे दिल मचलन लग पे। ए ओ पीर नहीं जड़ा सारा पी जाए, ए ओ पीर नहीं के मुरीद सुखदा जावे ते पीर। अखीर पाकिस्तान दियां कंपनियां नूं जापान वाली कंपनी नूं लिखना पिया है जिहड़ी गड्डी पाकिस्तान भेजो तो बूहा वड्डा रखा है, साडे गद्दी नशीन विच वड़ नहीं सकदी। सारे महल्ले दियां रोटियां खा के अभी नाश्ता हुआ है। एक बरेलवी मकतबा फिक्र दे मौलवी साहब सन, मौलाना शेर मोहम्मद सियालवी साढ़े यार सन, सानू पिंजदे ही बड़ा सी, बड़ा फौत हो गए ने, लेकिन मेरा बिल्ली सी गवाडी सन। उस आके मैं तुहानू एक वाकया सुना, मैं सुनाओ। कहते एक जगह मैं गया तो मैनू आखन लगे आओ जी तुहानू अपना मुर्शिद मिलाइए। एक गल बरेलवी मौलवी सुना रहे, मैं गया, मैं आख्या जी तौबा तौबा तौबा, लोहे दा चंगा बड़ा खटड़ा, मुर्शिद पूरा उत्ते बैठा, अद्धा इदू निकला बैठा, अद्धा इदू, मूछ मुछा ही साफ ते दाढ़ी भी साफ, बिरपट्टे ही साफ ते सिर भी माशाअल्लाह साफ सुथरा। आखन लगी कैसा हमारे पीर के चेहरे पे नूर है। मैं आख्या जी ए मौल खुदा पाक दी कसम है, मिंबर ते वुजू मस्जिद में बैठा आप ने सुनाई गल हो सके। मैं पूछे हजरत तुरी खांदे की है? उन्हें आख्या कोई 20-25 पराठे, कोई 1-2 दर्जन उबले हुए अंडे, 4 किलो दूध पत्ती। ये हजरत दा सुबह दा नाश्ता है। दोपहर वेले माशाअल्लाह हो सके जी 10 किलो बकरे दा गोश्त, कोई 2-4 दर्जन रोटियां। अच्छा जी शाम नू बस तक शाम नू हजरत कोई 4 किलो देसी मुर्गा ते 10 किलो अंब। वो कहता जी इहो जी खुराक बंदा खोते नू खवाए ना तो चौथी दीवार उस ते भी नूर आवे। तुहाडा बेड़ा तरजा पीर लई फिरदे हो बेनमाजी बेहया, जिन्हां नू नबी दी सुन्नत दा ख्याल नहीं है, तेनू नबी दी सुन्नत किवें सिखाएगा? अब पीर बना रही तो सुल्तान बाहू जैसा बना, अली हजवेरी जैसा बना, बाबे फरीद जैसा बना, जुत्ती लब जाए तो सिर दा ताज बना, लड़ लग ते सीधा जन्नत जा। पीर बना सुन्नत दा पाबंद होवे। इहो जा पीर न होवे कि सुल्तान बाहू नू तड़प के आखना पवे पीर दे फड़िया जे पीड़ ना जावे उस पीर नू की फड़ना।
جے رشد نہ مننو اس مرشد دا کی کرنا درنا سر دتے جا جے رب راضی ہووے باہو پھر موت کلو کی درنا سبحان اللہ ہاتھ کھڑا کر کے کہہ دے تو صحابہ کہنے لگے انجدہ پیر نہیں جڑا سارا ہی پی جائے حضور نے ایک گھٹ بھریا تو گھٹ بھر کے میں دے دیں ایک گھٹ بھریا میرے محبوب نے میرے والے ویکھنا انج کر کے رکھ دیتا صحابہ ایک دوجے نو کوڑیاں مار کے کہنے گل بن گئی ہے کیوں شاہد بھائی گل بن گئی ہے تیرا یاد گل بن گئی ہے ایک زمزم میں تے دوجا میرے محمد دیاں لبان لگیا ہویا ہے اج حضور ونڈن گے آئے اسی نبی دا جھوٹا پیوانگے اللہ اکبر حضور نے فرمایا انج کر کے ویکھے میرے نبی نے صدیق وال عمر وال عثمان وال علی وال تے کالے بلال تے نظر ٹک گئی میرے ماں اچھا بندہ ہوئے نا سونا سنکھا اے نہ بزرگاں ورگا انہ اللہ والے ورگا اللہ نظر بات تو بچائے بڑھاپے کا یہ عالم ہے جوانی کا عالم کیا ہوگا اللہ انہ بزرگانوں صحت دے تندرستی دے اللہ انہ دی عزت اور اضافہ کرے یقین جانو سفید ریس کڑے سونے لگ رہے ہیں بابے بندے دا رنگ سونا سنکھا ہوئے نا تے کدائیں کالا جیا تل ایتھے ہوئے نا تے بندے پتہ کیا دن اے نہیں آدھے تیرا رنگ بڑا سونا ہے یار تینوں تل بڑا سونا لگ دے سارے فیس دی تعریف نہیں سو کی تھی کالے تل تے ٹکیا انہیں گل میری پوچھی نہ سمجھایا میں سمجھانا چاہنا میرے نبی دی ساری محفل سونی کہ جدو بلال وچ بیندا سی میرے محمد دے حسن دا دل بن جاندا سی ایمان والیاں دا دل بن جاندا سی نا بھائی نا کھیر بھی نہیں بند کرنی اللہ واسطے کوشش کھلی رہن دے ہاں بیٹا آگے دیو بندی کھویں دے کاشا نہیں تھوڑی بہت دے کھیر کھا بانے آئے او دے رگڑی بھی کٹ ساتھ کہ حلوائی بند تے کھیر ہی بند مرسانو بلکل کرو جا بند اللہ دے بندے حلال دی کھیر کھوائے ہو چوری دی کھیر بند چوری دا حلوہ بند کھانا دیو اللہ دے بندے تھوڑا بہتوں کو صحت بنے نہ کھوائے ہو نہ صحت بنے بولا حبیب الرحمن زیاد صاحبی ماشاءاللہ ایڈے سارے ہیں رگو تو بڑا خطیب بھی ایڈا سارا ہے یہ صرف حلوہ نہ کھوان دی وجہ ہے
ہائے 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 بلال یہ آمنہ دلال چاہ پیالہ نویدہ بچے ہویا پانی زم زم چاہ لیا مکہ بھی مقدس ہے میں چھاڑ دینی تقریریں تھی مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس ہے مکہ بھی مقدس پڑھو سارے مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس ہے جن کا عقیدہ وہ بولے باقی کوئی نہ بولے مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس ہے ویڈیو والے بھائی تھوڑا جا کیمرہ گھما بعد ویکھنے کڑا نہیں سی بولے ترا آواز آئے ماں دا دودھ پی کے حلال کرو مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس ہے مکہ بھی مقدس ہے آواز نہیں آ رہی مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس ہے مرنا بھی مقدس ہے وہاں جینا بھی مقدس ہے مرنا بھی مقدس ہے وہاں جینا مولانا تسی سنے ہونے حضرت مولانا امیر رضا قمی او سین چو شین ہوئے سی شین چو سین ہوئے سی پہلے مکتبہ اہل تشیع سی پھر اللہ پاک نے انہوں نے ساڑھے والے آندھا بڑی خدمت کی تھی صحابہ تھی 5-7 دن ہوئے نے وہ گئے نے عمرے تھے پہلی نظر پہیے خانے کعبے تھے بیت اللہ تھے اوتھے ہی جان نکل گئی اللہ نے عظمت صحابہ کا صلہ یہ دیا انہاں مر گیا کہ ہونے مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس ہے مکہ بھی مقدس ہے مدینہ بھی مقدس ہے مرنا بھی مقدس ہے وہاں جینا بھی مقدس ہے اسلام کی کشتی کے ملاح محمد ہے اسلام کی کشتی کے ملاح محمد ہے ملاح بھی مقدس ہے سفینہ بھی مقدس ہے اس پھوٹا تھا جو معصوم کی ایڑی کی رگڑ سے زمزم بھی مقدس ہے اسے پینا بھی مقدس ہے زمزم بھی مقدس ہے چلو خدا تو نصیب دے اللہ اکبر بلال اٹھا لیا پیالہ آقا پی لوا نہیں نہیں آقا کی کرا دل تے ہاتھ رکھنا تے اچھل جانا میں جتوں بھر کے لے آئے اوتھے ہی جا کے ڈھول دے آقا زمزم دا خوہ بھریا ہویا ہے تسی بھرے ہوئے خوہ وچ پانی کیوں پہ ڈول دے ہو واہ میرے محبوب تیری عظمت نو سلام ہوئے سانو کتے کتے تو یاد رکھیا میرے یارو تابدارو وفادارو غم گسارو میرے ستارو تو سامنو ویک کے منے آئے میں اونا لئی جھوٹا کیوں نہ کراں جنا بل ویکھے گڑا موڑت مدرسے رات دے 12 بجے جاگ کے بھی میرا ذکر سننا ہے آج تو بعد جڑا زمزم پیوے دل وچ تسلی رکھ لوے میں او پانی پی رہا جدی نسبت حضرت اسماعیل دیاں قدمہ نالے میرے محمد دیاں لبا نالے صلی اللہ آواز آئے صلی اللہ میرے نبی نو تیری میری فکر کتے کتے پئی ہوئی ہے آؤ نظرہ میرے محبوب علیہ السلام نے اچانک صحابہ نال بولنا چھڑ دیتا
نماز پڑھاندے نے اندر تشریف لے جاندے نے 3 دن گزر گئے آقا کسی نال کوئی گل بات نہیں کر دے حضرت ابو بکر آئے نے آ کے دروازہ کھٹکایا حضور نے دروازہ نہیں کھولیا دوڑ کے صدیق اکبر گئے حضرت عمر کول کہنے لگے یار کی گل لے آقا 3 دنہ تو بڑے غمگین نے کسی نال کوئی گل بات نہیں کر دے آندے نے نماز پڑھا کے سدھا حجرے چڑ جاندے نے کنڈی لا کے بیٹھے رہندے نے حضرت عمر آئے آقا میں عمرہ بوا کھولو نہیں کھولیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا حضرت عثمان کہنے لگے اوہ آؤ ذرا رل کے علی وال چلیے حضرت علی ان 4 یار کھڑے نے حجرے دے باہر من لے 4 ہیں یار 4 یار کھڑے نے حضرت علی فرمان لگے جنہ ابو بکر دے آنکھیں نہیں کھولیا عمر دے آنکھیں نہیں کھولیا عثمان دے آنکھیں نہیں کھولیا کھلنا تے میرے آنکھیں بھی نہیں پر میرے کول ایک سفارش موجود ہے جدی میرا محمد نہیں موڑ دا توڑ کے گئے نے سفارش کون سی سیدہ فاطمہ طیبہ فاطمہ طاہرہ فاطمہ مطاہرہ فاطمہ خطیبہ فاطمہ ادیبہ فاطمہ نیرہ فاطمہ معلمہ فاطمہ عابدہ فاطمہ ساجدہ فاطمہ قائمہ فاطمہ صائمہ فاطمہ راکعہ فاطمہ ساجدہ فاطمہ عالمہ فاطمہ عاملہ فاطمہ زاہدہ فاطمہ مجاہدہ فاطمہ حافظہ فاطمہ قاریہ فاطمہ صابرہ فاطمہ شاکرہ فاطمہ رضی اللہ تعالی عنہ فاطمہ تیرے ابو پریشان نے دروازہ نہیں کھول دے سیدہ فاطمہ گئیاں نے ابو جی میں تھوڑی لاڈلی دی آئی ہاں میں فاطمہ تیرے بوئے تے آئی ہاں حضور فاطمہ نال اینا پیار کر دے سی جدو سیدہ آندیا سن آقا کھڑے ہو جاندے سن اپنی پاک چادر سیدہ دے قدمت بچھا دیندے سن نبی نے دیدہ متھا چم کے قیامت تک لوگانو پیغام دیتا ہے دیاں بوئے تے آ جانتے متھے تے وٹ نہ پایا کرو متھا چم کے اپنی پگڑی تے بہایا کرو اللہ اکبر دروازہ کھولیا سیدہ فاطمہ اندر گئیاں ابو جی سارے توڑے یار پریشان نہیں کی گل ہے بیٹی پرسوں میرے کلو جبریل آیا سی میں پوچھیا جبریل آج تیر پریشان نظر آ رہے ہیں کہندہ سونیا آج میں دوزخ دی سیر کر کے آیا حضور فرماندے نے تو کی ویکھے ہو سکا جہنم دے میں 7 طبقے دیکھے نے 7 ٹوئے ویکھے نے آخری طبقے دے اندر میں منافق سڑ دے ویکھے نے پھر میں یہودی سڑ دے ویکھے نے پھر میں عیسائی سڑ دے ویکھے نے پھر میں مجوسی سڑ دے ویکھے نے پھر میں مشرک سڑ دے ویکھے نے 7ویں طبقے دی اتنی واری آئی تے جبریل چپ کر گیا حضور فرماندے نے 7ویں دی کی ویکھی ہو سکا سونیاں گل نہ پوچھ نہیں جبریل 10 7ویں طبقے چ کون سی اتلے طبقے چ کون سی فرمایا تیری امت دے گناہگار سڑ دے ویکھایا ایک گل سنی تے میرا نبی بے قرار ہو گیا اللہ اکبر اتنے بے قرار ہو گئے بیٹی میں پھر اللہ نال گلنا شروع کی تھی میں کسی نال نہیں گل کردہ میں رو کے اللہ نو کہہ رہے اللہ انج نہ کر اللہ انج نہ کر اللہ انج نہ کر اے گناہگارو اور میرے نبی دا کلمہ پڑھ کے نبی دا دین دا مذاق اڑانا لے ہو توڑا نبی توڑے میرے واسطے کتنا غمگین اچھا پھر کی بڑھے ہیں فرمایا ہونے اللہ نے فرمایا سونے ہیں گھبرا نہیں تیری امت دا 70,000 بندہ بغیر حساب کتاب دے میں کہ اللہ میں اجے راضی نہیں ہویا امت میری بڑی ہے 70,000 تھوڑا ہے فرمایا سونیا انہا 70,000 وچوں ایک
ایک بندہ 70,000 نو جنت لے جائے گا۔ حضور رو کے آکھن لگے اللہ اے بھی تھوڑے نے، فرمایا سونیا گھبرا نہیں، باقی جڑے بچ گئے میں بک بھراں گا، اللہ دا بک۔ جی اللہ دی مثال کوئی نہیں ہے، اللہ دے ہتھاں دی بھی مثال ہے۔ میں بک بھر کے دوزخ جو کڑ کے جنت بھیج دیاں گا، میں ادو تک روندہ رہیاں جدو تک اللہ فرمایا سونیا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، محبوبہ غم نہ کر میں تینوں راضی کراں گا۔ صحابہ پوچھیا اللہ تے تسی کدو راضی ہوو گے؟ فرمایا جدو تک میرا آخری امتی جنت نہیں چلا جاوے گا میں کدی راضی نہیں ہونا، بخشائی جاواں گا، جنت پہنچائی جاواں گا، جدو سارے بخشے گئے میں خوش ہو جاواں گا۔ میرے دوستو قرآن بھی سفارشی ہے تو ساڑھا نبی بھی بولو نا، پر سفارش ہو دی کرنگے نا جنہوں کو قرآن بھی پیار کردہ ہویا تے نبی بھی پیار کردہ ہویا، اسی قرآن نال بھی جاری لا لئیے تے نبی نال بھی جاری لا لئیے انشاءاللہ اللہ کریم۔ اللہ تسی 1000 روپیہ نہ بھی دے دیتا میں سنا دینا چاہے، لیکن ہون تے پیسے سامنے آگئے ہون تے پڑھنے پاؤنے۔ اللہ سانو مدینے لے جائے۔ آئے مولانا سلیمان طارق صاحب توڑے علاقے دے خطیب صاحب تے بڑے ماشاءاللہ صاحب ذوق عمرے تے گئے نا تے مدینیوں جدو آخری نظر گنبد خضرہ تے سی واپس آن لگے نا، انہاں اوتے کھڑے ہو کے تے پنجابی جی شیر پڑھے کہ تسی اجازت دے ہو تے میرے بھائی نے میں نو کہہ دیتا ہے تے منالے جدو بندہ اینج آکھے نا اینج آکھے نا تے پھر تے شیر اوتے آپ چھل دے ورنہ تو آنو ویک کے تگلے بھول جان دے۔ انہاں کہا بیٹا اے شہزادے اے جوج مجوج جو جوڑی سلامت رہو، بھایا ہے۔ آخری نظر حضور دے گنبد خضراتے سی گڑی تیار سی، انہاں کہا سوہنے گنبد والے شاہ، سبحان اللہ اللہ جڑے اچھی سبحان اللہ کھن ایو جا موقع سانو بھی عطا فرما۔ سبحان اللہ جڑے کرسیاں تے بیٹھے نے انہاں نو بھی، جڑے سامنے بیٹھے نے انہاں نو بھی، جڑے باہر بیٹھے نے او بھی، جڑے صوفی ستے پے نے انہاں نو۔ سبحان اللہ سوہنے گنبد والے شاہ تے سکھ وسی سلطان، اللہ تینوں عزتاں دتیاں تے دوواں وچ جہان، اجے نہ رج گلہ ہوئیاں او اجے نہ رج گلہ ہوئیاں تے ہو گئی ٹرن تیاری، تیرا ہجر میں سہ نہیں سکتا تے اے مصیبت باری، جے کچھ وس ہوئے میرے شاہ تے تینوں کدی نہ چھوڑ کے جاواں، تیرے قدماں ہیٹھ میں آقا تے رل رل عزتاں پاواں۔ آپ کہندے نے پھر روزے جو آواز آئی سنو اے میرے عاشق صادق، سنو اے میرے عاشق صادق، تینوں دیوے رب جزائی، وچ وطنا دے جا کے سجنا تے سانو بھول نہ جاوی، سوہنا مکھڑا تے کالیاں زلفاں تے لیندیاں لٹک ہلا رے، او یار نبی دے
قسمت والے تے جڑے تک تک لین نظارے انگلی دا جے کرے اشارہ تے چند ٹکڑے ہو جاوے ویک کے سونی صورت اس دی تے سورج بھی شرماوے سیر کرے تے عرش تے جاوے سیر کرے تے عرش تے جاوے تے پوری امت نو بخشاوے اس تو بعد قیامت توڑی تے کوئی اور نبی نہ آوے زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کہتے کہتے یہ بیان ریکارڈ ہو چکا ہے ہمارا چینل ہے علامہ شبیر احمد عثمانی آفیشل تمام حضرات اس چینل کو یوٹیوب پر سبسکرائب بھی کریں شیئر بھی کریں انشاءاللہ یہ بیان بھی 3-4 دن کے بعد اس چینل پہ آ جائے گا اللہ اس ادارے کو قیامت تک آباد و شاد فرمائے